تیل رکھ سر دے تے تیل رکھ کے آ رہی ہے کیڑی سے رکھ کے آ رہی ہے تیل کتھے سر دے تے تھوڑا آئے تے تیل ویٹیا گیا تیل ویٹیا گیا تو تیل کتھے گیا زمین تے اے میں تسا دسو میرے جٹ برا زمین کے کیتے سارے دسو زمین کے کیتے پی گئی عورت پریشان کڑی ہے آقا دا غلام گزرے آپ فرمایا ہمائی کیوں پریشان ہے حضور پریشان ہے اس واسطے ہاں اس یہ تیل آئی اس سے دوتے بچہ نہ گزارا ہے آج تیل بیٹیا گئے آقا دا غلام فرمائے پریشان نہ تھی کیا فرمائے پریشان نہ تھی کھاڑ گئے زمین المخاطب ہونے کون حضرت عمر رضی اللہ کہندے نال گال کریں دے پہن زمین گال کیڑی کریں دے پہن زمین کیا تیرے تے عمر نے عدل نہیں کیتا زمین تیرے تے عمر نے انصاف نہیں کیتا جلدی کر ادھا تیل واپس کر تینے معاشر ادھا ہاتھ ہو سی عمر دا گربان ہو سی اللہ دی بارگاہ چار کر سی یا رب کائنات عمر دی خلافت دے دوران زمین میرا تیل پی گئے خدا دی قسم تاریخ شاہد زمین نے تیل واپس کر اے تیرے کلمے دی طاقت ہے لیکن کریس ہوتا دیہاڑی کرنی ہوئے بچے پالنے ہوئے تو رات دن اڈے زور لائی پہ ہاں تے اگر خدا دے قرآن نہ لگ ویسو تو رزق کہیں دے ہونے تے بچہ نو کہیں دے ہونے تے پیدا کہیں کیتے ہیں نماز پڑھنا ٹائم سارے کل کوئی نہیں قرآن سارے کل پڑھنا ٹائم کوئی نہیں اللہ تعالیٰ اس وجود دی خوراک دے بارے قرآن اچ واضح دس ہے یہ تو اسا پریشان تھا وزن جیڑی ڈیوٹی اللہ دی ہے وہ اسا چھکی ودیاں جیڑی اللہ دی ڈیوٹی اسا کرنے اسا چھوڑ دیتی اللہ کیا فرمائے